ہن نیکیاں دے جڑے اللہ نے صفات گنوائیاں نے خصوصیات دا تذکرہ کیتا ہے انہاں دے ذرا توجہ فرمایا جے۔ اللہ دی ذات دے تے ایمان لیاونا بھی بولو کیے نیکی ہے، قیامت دے دن دے تے ایمان لیاونا بھی نیکی ہے۔ فرمایا والملائکۃ والکتاب والنبیین، فرمایا رب دیاں فرشتیاں دے اتے ایمان لیاونا اے بھی نیکی ہے، پہلیاں جڑیاں کتاباں نے انہاں تے ایمان لیاونا بھی بولو نیکی ہے۔ والنبیین، آقا علیہ السلام تو پہلے جتنے بھی نبی دنیا تو تشریف لے جا چکے نے انہاں دے تے ایمان لے آنا بھی بولو کی ہے نیکی ہے۔ فرمایا وَآتَ الْمَالَ عَلَىٰ حُبِّهِ ذَوِي الْقُرْبَىٰ وَالْيَتَامَىٰ وَالْمَسَاکِینَ، فرمایا جو اللہ نے تو انہوں مال دیتا ہے اللہ دی محبت واسطے اپنے قریبیاں تے خرچ کرنا بھی نیکی ہے، یتیماں تے خرچ کرنا بھی نیکی ہے، مسکیناں تے خرچ کرنا بھی نیکی ہے۔ وابن السبیل، جڑے مسافر نے انہاں تے خرچ کرنا بھی بولو، جنہاں کول زیادہ راہ نہ ہوئے انہاں نو خرچہ دینا بھی بولو نیکی ہے۔ والسائلین، جڑے تواڈے کولوں سوال کرنا انہاں نو بھی دینا بولو، جڑا آپ آکھن بھی سانو کچھ دیو انہاں نو دے دینا چاہیے، اے نہ آکھیا کرو مستحق ہے، نہیں ہے، جڑا سوال کر بیندا ہے اللہ دا حکم ہے او دے تے خرچ کرنا نیکی ہے۔ والسائلین وفی الرقاب، گردن نو آزاد کرنا بھی نیکی ہے، یعنی غلاماں نو آزاد کروا دینا۔ کسے دے پیسے دے عوض وچ کسے نے بندے تے قبضہ کیتا ہویا ہے، اس بیچارے تے ظلم کردا ہے، او دے تے زیادتی کردا ہے، او دے پیسے دین جوگا او نہیں، او دے رقم دے کے تے او دی گردن نو آزاد کروا دینا بھی بولو نیکی ہے۔ فرمایا وفی الرقاب، گردن نو آزاد کروا دینا بھی بڑی نیکی ہے۔ وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ، فرمایا نماز پڑھنا بھی نیکی ہے تے زکوٰۃ دینا بھی، سبحان اللہ۔ وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَ الزَّكَاةَ، نماز دا قائم کرنا بھی نیکی ہے، اگر تواڈے تے زکوٰۃ فرض ہے تے او دا ادا کرنا بھی نیکی ہے۔ وَالْمُوفُونَ بِعَہْدِهِمْ إِذَا عَاهَدُوا، جڑے تسی وعدے کر لو انہاں نو پورا کرنا بھی، وعدیاں دے متعلق بڑی سختی دا اللہ نے حکم جاری فرمایا ہے۔ فرمایا وَأَوْفُوا بِالْعَہْدِ إِنَّ الْعَہْدَ كَانَ مَسْئُولًا، فرمایا وعدے پورے کرنا جڑے تسی کیتے ہوئے نے انہاں نو پورا کریا کرو، اے بھی بڑی نیکی ہے۔ فرمایا والصابرین فی البأساء والضراء وحین الباس اولئک الذین صدقوا واولئک هم المتقون، تکلیف دے وچ صبر کرنا بھی بولو نیکی ہے۔ اے سچے لوگ نے جڑے اے ہو جے کام کردے نے، متقی تے پرہیزگار لوگ جڑے نے، اے ساریاں چیزاں جڑیاں میں گنوائیاں نے اللہ دے قرآن دی شکل دے اندر، اللہ ذوالجلال فرماندے نے انہاں نیکیاں نو حاصل کرن دی کوشش کریا کرو۔ ایتھے نیکیاں اکٹھیاں کر لو گے اللہ کل دیاں منزلاں تواڈیاں آسان فرما دیں گے، اللہ ساڑیاں اگلیاں منزلاں نو آسان فرما دے۔ نیکی حاصل کا، اور نیکی جڑی ہے نا جدو بندہ اللہ انہوں عطا فرما دیندہ ہے، نیکی نو بندہ حاصل کر دیندہ ہے، پھر وہ دے فائدے بڑے زیادہ ہوندے نے۔ نیکی دے بولو فائدے، دنیا دے اندر بھی فائدے نے تے آخرت دے اندر بھی بولو،
بعض دفعہ دنیا دے وچ فوری طور تے نیکی دا فائدہ نہیں پہنچدا، لیکن آخرت دے اندر اللہ ذوالجلال انہاں نیکیاں دے ضرور اجر عطا فرما دیں گے۔ صحیح البخاری دی بڑی معروف روایت ہے، او جڑے 3 بندے جڑے طوفان تو ہوا تو پانی تو ڈردیاں جڑے نے ایک غار دے اندر چلے جاندے نے تے غار دا دروازہ بند ہو جاندا ہے۔ غار دا دروازہ جدوں بند ہو جاندا ہے، اندھیرا اس قدر زیادہ ہو جاندا ہے کہ ایک دوسرے نو ویکھنا انہاں دی سکت تے طاقت نہیں رہندی، ایک دوسرے دا چہرہ بھی انہاں نو بولو نظر آوندا۔ ہن پریشان نے تے اللہ دے علاوہ کسے نو پتہ بھی کو نہیں کہ اندر کون کتھے نے تے کس جگہ تے موجود نے، انہاں دا علم کدے کولے بولو۔ ہن اس مصیبت دے عالم دے اندر ہر بندہ اپنیاں نیکیاں نو یاد پیا کردا ہے، ایک ایک بندہ جیڑا رب دے سامنے اپنیاں نیکیاں دے تذکرے پیا کردا ہے۔ کوئی کہندا ہے اللہ سونیا میں فلاں نیکی کیتی ہے، میں اپنے ماں باپ دا بڑا خدمت گزار ساں، میں اپنے ماپیاں دی بڑی عزت احترام کردا ساں۔ کوئی کہندا ہے کہ گناہگار عورت میں